بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدًا عبده ورسوله، أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم، وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ يا أيها النبي قل لأزواجك وبناتك ونساء المؤمنين يدنين عليهن من جلابيبهن، ذلك أدنى أن يعرفن فلا يؤذين، وكان الله غفورا رحيما۔ آج دے خطبہ جمعۃ المبارک دا عنوان
بنات اربع ہے۔ بنات اربع تو مراد نبی پاک علیہ السلام دیاں 4 صاحبزادیاں 4 بیٹیاں نے۔ اللہ سبحانہ و تعالی نے آپ علیہ السلام کو 3 بیٹے اور 4 بیٹیاں عطا فرمائیاں۔ ایک بیٹے کا نام قاسم ہے، ایک کا نام طیب ہے، اور ایک کا نام ابراہیم ہے۔ اور بعض روایات اندر آتا ہے کہ 4 بیٹے نے، ایک کا نام طیب اور ایک کا نام طاہر ہے، اور بعض نے اختلاف کیا ہے کہ طیب اور طاہر ایک ہی بچے کا نام ہے۔ اور 4 بیٹیاں اللہ رب العزت نے نبی پاک علیہ السلام عطا فرمائیاں۔ سب تو بڑی بیٹی کا نام زینب ہے، زینب دمانہ استغفار کرنے والی۔ اس تو چھوٹی بیٹی کا نام رقیہ ہے، رقیہ دمانہ ترقی یافتہ۔ اس تو چھوٹی بیٹی کا نام ام کلثوم ہے، ام کلثوم دمانہ پرکشش۔ اور آخری اور سب تو چھوٹی بیٹی انہاں دا نام سیدہ فاطمہ ہے، اور فاطمہ دمانہ دودھ چھڑانے والی۔ یہ 4 بیٹیاں اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام کو عطا فرمائیاں۔ اس بارے دے اندر ایک بحث یہ بھی چھڑی ہوئی ہے کہ نبی پاک دیاں 4 نہیں صرف ایک ہی بیٹی سی، یعنی سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا۔ اگر آپ دیاں بیٹیاں 4 نے تو پھر جدوں آیت مبالہ ہوئی ہے، نازل ہوئی ہے، ادو آپ نے صرف سیدہ فاطمہ نو بلایا، باقی تینوں نو کیوں نہیں بلایا؟ باقی تینوں نو اس واسطے نہیں بلایا کیونکہ یہ جڑی آیت مبالہ ہے یہ 9 ہجری دے اواخر تے نازل ہوئی ہے، اور 9 ہجری دے شروع تک آپ دیاں 3 بیٹیاں وفات پا چکیاں سن، ہے ہی نہیں سن تے بلاندے کتنے۔ پھر یہ بحث چل نکلی ہے کہ اگر 4 نے تے انہاں 4 دے وچوں ایکو بیٹی سیدہ خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دے بدن وچوں باقی 3 جڑیاں نے او سیدہ خدیجہ دے بدن چوں نہیں۔ اے دے 20 دلائل اہل السنہ والجماعہ دیاں کتاباں دے اندر موجود ہیں۔ بریلوی مکتب فکر دیاں کتاباں بھی اس بات دیاں گواہ نے، دیوبندی بھی، اہل حدیث بھی، اور انہاں دیاں کتاباں بھی جڑے یہ اعتراض کردے نے، انہاں دیاں کتاباں دے اندر انہاں دے ہی مصنفین نے کئی ایک مقامات تے اس بات نو لکھیا ہے اور واضح کیتا ہے کہ سیدہ خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دے بدن وچوں ایک نہیں
بلکہ نبی پاک دیاں 4 بیٹیاں سن، سیدہ زینب، سیدہ رقیہ، سیدہ ام کلثوم اور سیدہ فاطمہ الزہراء رضی اللہ تعالی عنہن۔ تو آج انشاءاللہ الرحمن انہاں 4 بیٹیاں دا تعارف بھی کروایا جائے گا اور تعارف دے نال نال انہاں دی زندگی اور انہاں دی سیرت بھی تواڈے سامنے پیش کی جائے گی تاکہ امت مسلمہ دیاں عورتاں بھی انہاں دی زندگی دے طور طریقے تو متاثر ہو جائیں۔ ظاہر ہر بڑا بندہ اسی انہوں جنہ اچھا سمجھنے ہاں وہ اپنے بچیاں دی تربیت بھی پھر اس حساب نال کردا ہے، اچھی کردا ہے۔ تے اسی کلمہ پڑھیا ہے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا، جڑے پوری کائنات دے رہبر و رہنما بن کے آئے نے، انہاں نے اپنیاں بیٹیاں دی تربیت کیڈی اعلیٰ کیتی ہوئے اور انہاں دی تربیت تو فائدہ اٹھانا امت مسلمہ دی ہر خاتون تے واجب لازم ہے۔ صرف کلا نا لین نال گل نہیں بندی، گل انہاں دی سیرت نو منیا بندی۔ تو آئیے انہاں دی سیرت مطہرہ دا تذکرہ تساں دوستاں دے گوشگزار کرنے۔ اللہ رب العزت دی بارگاہ اندر دعا ہے کہ میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سن ساریاں نو اودے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک دے نازل ہون والا اللہ دا قرآن بیان کر دے۔ فرمایا یا ایوہ النبی کلی ازواجکا وبناتکا ونساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنی ان یعرفن فلا یؤذین وَكَانَ اللَّهُ غَفُورًا رَحِيمًا۔ فرمایا اے میرے محبوب پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم جی، کلی ازواجی کا اپنیاں بیویاں نو کہہ دیو، وبناتی کا اپنیاں بیٹیاں نو کہہ دیو، ونساء المؤمنین اور مسلمانہ دیاں عورتاں مومنات نو کہہ دیو، یدنین علیہن من جلابیبہن اپنے جسم تے، اپنے بدن تے، اپنے وجود تے جلباب اوڑھ لین۔ جلباب دا معنی وڈیاں وڈیاں چادراں، ایسی چادر جڑی سر تو لگ کے پیراں تک عورت دا پورا جسم کج لوے،
چھپا لوے یدنین علیہن من جلابیبہن ذالک ادنی ان یعرفنا فلا یؤذین وکان اللہ غفورا رحیما۔ اس آیت وچوں تین فائدے ثابت ہوئے، تین فائدے۔ پہلا فائدہ فرمایا عورتاں نوں آکھو پردہ کر لین، اپنا جسم لکا لین، چھپا لین، کج لین اپنا بدن۔ ایدہ فائدہ کی ہوئے گا؟ فلا یؤذین، انہاں نوں تنگ نہیں کیتا جائے گا۔ فلا یؤذین، انہاں نوں چھیڑیا نہیں جائے گا۔ فلا یؤذین، انہاں نال بدتمیزی نہیں کیتی جائے گی۔ فلا یؤذین، انہاں وال گدیاں نظراں نال کوئی ویکھے گا نہیں۔ بازار ان سمجھو، بازار چلے جاؤ، دو کیلے لے کے آؤ، ایک کیلا چھلکے سمیت رکھ دیو، ایک کیلے تو چھلکا اتار کے رکھ دیو، دسو خاں گدیاں مکھیاں کے دیتے آن گیاں، او دیتے جے دیتے جھلکا کوئی نہیں، او دیتے جے دیتے کور کوئی نہیں، او دیتے جنہیں اپنے آپ نو کجیا کوئی نہیں، او دیتے جنہیں اپنے آپ نو ٹکیا کوئی نہیں۔ ہر گندی مکھی آئے گی، ہر گندا کیڑا آئے گا، ہر گندا کاکروچ آئے گا، ہر گندا جراثیم آئے گا۔ کیڑے کیلے تے جیدے تے چھلکا نہیں، تے جیدے تے چھلکا ہے او دے تے کسے گندی مکھی نے آنا، او دے تے کسے گندے کیڑے نے آنا، او دے تے کسے گندے کاکروچ نے آنا نہیں آنا۔ فرمایا فلا یؤذین، اگر پردہ کر لین گیاں تے پھر انہاں نوں تنگ کیتا جائے گا نہیں کیتا۔ اسی یہی تو رولا پانے، پردہ کرو۔ عورت باہر نکلے، پردے چ نکلے، اپنا جسم کج کے نکلے، اپنا جسم چھپا کے نکلے، بلکہ نال اپنا محرم لے کے نکلے۔ نال محرم ہوئے گا، فائدہ ہوئے گا۔ روڑ تے جاندیاں جے کو مسئلہ بن بھی گیا، تیل مک بھی گیا، تے محرم آپ گولیاں کھا لے گا، عورت نو لگن دے گا نہیں۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا ذرا، پارے گل سمجھے کون؟ اللہ اللہ، عورت دا مانا پردہ ہے، لفظ عورت دا مانا ہی پردہ ہے۔ عورت دا مانا پردہ ہے، اسلام گواہی دے رہے آئے، عورت نو رکھو پردے وچ، قرآن دہائی دے رہے آئے، پردہ نہیں ہونا چاہیے، اے شور سنائی دے رہے آئے، میں مرد دے دوش بدوش چلاں گی، اے عورت رٹ لگا رہی ہے، مینوں کہندے نے چپ کر بولی نہ، اے قوم ترقی تے جا رہی ہے۔ ترقی تے نہیں جا رہی ہے، قوم ترق دی جا رہی ہے۔ اللہ اللہ، پہلا فائدہ ہویا کہ اس آیت تو ثابت ہو گیا پردہ عورت لئی کرنا فرض ہے، تے مرد نو اپنی عورت لئی پردہ کروانا فرض۔ اللہ اکبر، اللہ تے دوسرا فائدہ کیے سید چویا۔ اللہ فرماتے نے اس آیت اندر اللہ نے عورتاں دے تین طبقیاں دا ذکر کیتا، بیویاں دا، بیٹیاں دا، عام عورتاں دا۔ تینہ طبقیاں واسطے اللہ نے جمع دے لفظ استعمال کیتے۔ اللہ اللہ،
فرمایا کلی ازواجی کا اپنیاں بیویاں نو کہہ دیو ازواج جمع ہے زوجتن دی وبناتی کا اپنیاں بیٹیاں نو کہہ دیو بنتن دی جمع بنا دے ونساء المؤمنین اور نساء جڑا لفظ ہے اے جمع ہے امرأتن دی یعنی اللہ تعالیٰ نے تین لفظ جمع دے بولے میرے نبی دی ایک بیوی سی دسو کیوں بھئی انہا کہتے پتہ ہی ہے تو انہوں کہ کوئی نہیں پتہ نبی پاک دی بیوی کوئی سی کہ زیادہ سن نا تو اللہ فرمایا کلی ازواجی کا اپنیاں بیویاں نو کہہ دیو پتہ لگا ایک نہیں بلکہ میرے پیغمبر دیاں بیویاں ایک تو زیادہ سن بلکہ دو تو بھی زیادہ سن تین تو بھی زیادہ جمع دا لفظ جو آگیا اگے گیا کیا وابناتی کا اپنیاں بیٹیاں نو کہہ دیو اگر میرے نبی دی بیٹی ایک ہوندی تھی اللہ کہندہ بنتی کا اپنی بیٹی نو کہہ دیو اج نہیں آکھیا اللہ فرما دینے وابناتی کا اپنیاں بیٹیاں نو کہہ دیو پتہ لگا نبی پاک دی ایک بیٹی نہیں سی نبی پاک دیاں دو بیٹیاں بھی نہیں سن بلکہ میرے پیغمبر دیاں بیٹیاں تین تو زائد سن یعنی چار میرے پیغمبر دیاں بیٹیاں سن اللہ دے قرآن تو ثابت ہو گیا رب دے قرآن نے وعدے کر دیتا رب دے قرآن نے صفایا کر دیتا رب دے قرآن نے دودھ کر دیتا رب دے قرآن نے پانی کر دیتا وابناتی کا اپنیاں بیٹیاں نو کہہ دیو پتہ لگا میرے نبی دیاں بیٹیاں چار سن بیٹیاں کڈو کتھوں کڈو گے تسی کڈی جاؤ اسی قرآن پیش کیتی جاوانگے قیامت آ جانیے تسی مک جانا ہے لیکن قرآن وچوں ایتاں بھی نہیں مکنیاں اور میرے پیغمبر دے صحابہ دی شان بھی نہیں مکنی کنا کہ مکانا جی تسی مکنا ہے نہ صحابہ دی شان مکنی ہے نہ رب دا قرآن مکنا ہے اللہ اکبر اللہ توجہ کرنا خدرات دیسی وقار غور کر دے جانا دراؤ میری نا آج کو طبیعت تھوڑی جی کھچکی ہوئی ہے اس بات سے میں ذرا ہڑی بول رہے ہیں لیکن انشاءاللہ میں گل تو انہوں سمجھاواں گا انشاءاللہ ہونتا ہی جنہی گل کی دی سمجھ آئی کہ نہیں آئی اللہ اکبر اللہ توجہ کرنا خدرات دیسی وقار غور دو فیدے سیت جو نکلے تیسرا فیدہ کی نکلیا اللہ تعالیٰ نے میرے پیغمبر نو حکم نہ کیا اپنیاں بیٹیاں نو حکم دے دیو پردے داؤ پتہ لگا بیٹیاں دی تربیت کرنا فرد ہے بیٹیاں دی تربیت کرنا لازم ہے بیٹیاں نو ادب سکھانا لازم ہے اپنیاں تیاں نو ادب سکھانا لازم ہے اس واسطے اپنیاں بیٹیاں دی تربیت کریا کر میں کئیاں بندیاں نو ویکھی ہے تی جم پئی موبائل بند کر دیتا تی جم پئی بیگم نال بولنا بند کر دیتا تی جم پئی گھرے جانا بند کر دیتا تی جم پئی بیگم نال بولنا تے گفتگو کرنا بند کر دیتا بلکہ کئی بدبخت جدے ویکھے نے صرف اس جرم دی وجہ تو اپنی جناب بیوی نو طلاق دے دیندے نے جا نکل جا میرے گھروں چلی جاؤ کیونکہ تو بیٹی پیدا کیتی ہے بیٹی بھی نال لکھ دیندے نے بھی لے جا میں نہیں رکھنی ہوندا کی ہے او بیچاری جڑی جناب آپ بیوہ ہو گئی ہے وہ کتنی مشکل دے اندر ہوئے گی وہ کتنی پریشانی دے اندر ہوئے گی بندے نو جو گھر دے وچوں دھکا مار کے باہر کر دیتا جائے جا چلا جا دس نہ بندے دے دل تے کی گزردیاں نے تے جدوں ایک عورت نو دھکا مار کے گھروں کر دیتا جاندا ہے جا چلی جا میرے گھروں نکل جا اور بیچاری کتنی پریشان ہوندی ہے جڑا بندہ آپ پریشان ہووے او تے اپنے آپ نو سنبھال نہیں سکدا بچیاں نو کیویں سنبھال سکے گا اس واسطے جدوں عورت نو طلاق دے دینے آ بچی نال لکھ دینے آ او بیچاری آپ
پریشانی دے اندر بچی دی تربیت نہیں کر سکدی مانگ تنگ کے بڑے اوکھیاں ہو کے گزارا کر دی گے نتیجہ کی نکلدا ہے بچی دی تربیت تے اثر پہ جاندا ہے بچی دی تربیت خراب ہو گئی یاد رکھ بیٹی وہ تیری گنی جائے گی موبائل بند کر پھر بھی بیٹی تیری بیوی نال بولنا چھڈ پھر بھی بیٹی تیری بیوی نو طلاق دے دے پھر بھی بیٹی تیری بیوی نو گھروں کڈ دے پھر بھی بیٹی تیری بیٹی نال لکھ دے پھر بھی بیٹی تیری تربیت غلط ہوئے گی تیری بیٹی دی کالو غلط تربیت دی وجہ تو کوئی غلط کام کرے گی تے تیری بیٹی غلط کام کرے گی کالو دے تے کوئی الزام لگے گا تیری بیٹی تے لگے گا کالو دے تے کوئی لوگ نظراں چکن گے تیری بیٹی تے چکن گے مینوں دس تے صحیح نہ تو کڈا وڈا بے غیرت ہے اپنی بیٹی دی تربیت کیوں نہیں کردا تو یہ سمجھنا بھی کوئی گل نہیں میں لکھ دیتی ہے نال تے ہن خیر صلاح نہیں یہ تیری ہی رہنی ہے قیامت تک بیٹی تیری ہے یہ بدل نہیں سکتی اللہ اکبر اللہ اس واسطے بیٹی دی صحیح تربیت کریا کرو اللہ توفیق دے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرے آقا فرماتے نے جڑا بندہ اپنیاں دو بیٹیاں دی سونی تربیت کردا ہے چنگی تربیت کردا ہے حد جناب انہاں نو ادب سکھاندا ہے چنگا گھر بے کے نکاح کر دیندا ہے کن لہو سترم من النار فرمایا اے دو بیٹیاں اس بندے واسطے جہنم تو آزادی دا ذریعہ بن جان گیاں اللہ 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 دو بیٹیاں پالیاں جس نے دو بیٹیاں پالیاں جس نے انہوں پاک نبی فرما گیا ہویا ساتھ نصیب نبی دا ہویا ساتھ نصیب نبی دا بڑے اعلیٰ رتبے پا گیا دو بیٹیاں جڑا پالے گا دو بیٹیاں جڑا پالے گا نالے پالے خوب سنبھالے گا دو بیٹیاں جڑا پالے گا نالے پالے خوب سنبھالے گا وہ تے آخرت اپنی بنا گیا دو بیٹیاں پالیاں جس نے انہوں پاک نبی فرما گیا اور بیٹی خوشبو پریا پھول لوگو بیٹی خوشبو پریا پھول لوگو اور جدو پتر کنڈیاں مار کے بڑھ جاندے نے اندران دے اندر او دو سیر کٹ دیاں تے تیاں کٹ دیاں او دو گوڑیاں لیا کے دین دیاں تے تیاں دین دیاں او دو پیر دبا دیاں تے بیٹیاں دبا دیاں اور جدو جائیداداں بنڈن دا مسئلہ آ جائے تے باپ قبراں وچ پیا ہووے تے پتراں دے بوبے آ کے قرضے والے کھڑکان نہ او دو قرضے دے دیاں تے تیاں دے دیاں نے اے تیاں دیاں بڑیاں بڑیاں قربانیاں نے اور بیٹی خوشبو پریا پھول لوگو اے ملے بازار نہ مول لوگو ہیرا موتی ان مول لوگو او تاخر مکدی گل مکا گیا دو بیٹیاں پالیاں جس نے ان پاک نبی فرما گیا اللہ اکبر اللہ توجہ کرنا درا میرے نبی علیہ السلام نو اللہ تعالیٰ نے 4 بیٹیاں عطا فرمائیاں سب تو بڑی بیٹی میرے نبی دی جدا نام سیدہ زینب رضی اللہ تعالی عنہا اللہ اکبر اللہ میں قربان جاواں تقریباً نبوت دا اعلان کرن تو 10 سال قبل پیدا ہوئیاں میرے پیغمبر دی ہنگم دے اندر سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دی گود دے اندر میرے نبی نے اچھیاں تربیتاں کیتیاں اپنی بیٹی
بیٹی دیاں میرے پیغمبر نے سلجیاں تربیت کیتیاں اپنی بیٹی دیاں اللہ اکبر اللہ میں قربان جاواں سیدہ زینب دا نکاح ابو العاص نال ہویا ابو العاص بھی سیدہ خدیجہ دے قریبی رشتہ داراں دے وچوں سن اس واسطے آپ نے اپنی بیٹی دا نکاح سیدہ زینب دا ابو العاص نال کر دیتا اللہ اکبر نکاح ہو جان تو بعد میرے پیغمبر نے اعلان نبوت کیتا نبوت دا اعلان میرے پیغمبر نے کیتا وقت گزردا رہیا کافراں دے مظالم تے پریشانیاں دا سامنا میرے پیغمبر بھی کرتے رہے تے میرے نبی دیاں تیاں بھی کردیاں رہیاں باپ نو دکھ ہووے تیاں نو نہ ہووے کیویں ہو سکدا ہے تیاں تینج دیاں نے دکھ نہ بھی ہووے باپ نو روندیاں ویکھ کے رون لگ پیندیاں نے میرے پیغمبر صلوات و سلام فرمایا کردے سن میری دھی زینب نے میری خاطر بڑے دکھ ویکھے نے میرے پیغمبر ہجرت کر کے چلے گئے مدینہ منورہ دے اندر آپ اپنے خامد ابو العاص دے کول رہ گئیاں میرے نبی نے پیغام کلایا ابو العاص گل سن لے یا تے میری بیٹی نو نال لے کر کے آ جا مدینہ منورہ دے اندر جے تو کلمہ نہیں پڑھنا تے پھر میری بیٹی نو طلاق دے دے میں کتے اور دا نکاح کر لواں ابو العاص نے کی کیتا اللہ اکبر اللہ نبی پاک علیہ السلام دی بیٹی سیدہ زینب نو کسی طریقے نال مکے دے وچوں مدینے پہنچان دا ارادہ بنایا اس واسطے کہ جسی کٹھے گئے تے ہو سکتا ہے کافر روک نہ لین اے بیٹی محمد ہے اور محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے والوں کافرانو بڑے دکھ نے انج نہ ہووے کہ تیوں میرے پیغمبر دی بیٹی دے کولوں بدلے نہ لین کوئی کسی قسم دا دکھ نہ دین اللہ اکبر اللہ آپ نے اپنے بھائی نو تیار کیتا یار میں ایتھے رہنا وا تو اینو لے کر کے نہ مدینے دیاں سرحداں ول لے جا تاکہ کافراں دے اندر رولا نہ پوے بھی ابو العاص کتے چلا گیا اللہ اکبر اللہ سواری تے بٹھایا حضرت ابو العاص دے بھائی لے کر کے نکلے اللہ اکبر کسی نے خبر کر دیتی ہے کہ زینب محمد دی بیٹی صلی اللہ علیہ وسلم مکے دی وچوں مدینے وال جا رہی ہے مکے دے کافر تلواراں نے دے لے کر کے آ گئے حبار بن اسود نامی بندہ انہیں کر کے نیزہ ماریا نیزہ سیدہ زینب رضی اللہ تعالیٰ دے بدن لگا آپ ڈاچی تو سواری تو نیچے گر گئیاں حاملہ حالت دے اندر سننا اللہ اکبر اللہ میں قربان جاواں سارے کافر کٹھے ہو جاندے نے تے سردار ابو سفیان کہندے او یار گل سننا اے محمد دی بیٹی صلی اللہ علیہ وسلم میں تواڈا سردار ہاں میں گل کرنا وا اگے بڑھیا اور حضرت ابو العاص دے بھائی نو کہن لگا یار تینوں پتہ بھی ایتھوں دے معاملات دا انج کرنا تو لے جا زینب نو گھر دے اندر جدوں رولا مٹھا ہو جائے گا کچھ دنوں تو بعد پھر رات دے وقت مکے وچوں کڈ لویں ہن تے مکے دے لوگ تیرے سامنے کنے جان دے دشمن بن گئے اللہ اکبر اللہ کچھ دنوں تو بعد سیدہ زینب ابو العاص نو لے کر کے جناب مکوں نکلے تے مدینے ور روانہ ہو گئے اللہ اللہ سیدہ زینب مدینے آئیاں اور حضرت ابو العاص جی بھی مکے دے اندر نے تے میرے نبی نو اپنی بیٹی دا انتظار رہندا ہے آج آئے گی میری بیٹی کل آئے گی میری بیٹی اللہ ماپیاں نو کیوں نہیں انتظار ہوندا دھیاں دا ماپیاں نو کیوں نہیں انتظار ہوندا اپنیاں بیٹیاں دا اللہ اکبر اللہ میرے نبی نو بھی اپنی بیٹی دا انتظار ہے نا پتہ لگا خبر بڑی سونیا تہاڈی بیٹی زینب مکے دے وچوں تکلیفاں برداشت کر کے آئی ہے میرے پیغمبر اگے ودے نے اور میرے پیغمبر نے اپنی بیٹی نو سینے دے نال لگایا فرمایا میرا بیٹا زینب
दस ना की बीतियां अर्जा करदियां ने बाबा बड़े दुख वेखे ने बड़ियां परेशानियां तो बाद मैं मदीने दे अंदर आईयां मेरे नबी दियां अखां चों आंसू डुल पे मेरे पैगंबर रोन लग पे सियाणे कहंदे ने धीयां दा काम बंदियां नूं बुढ़ियां करके रख छड़दा है अल्लाह कोल दुआ करया कर अल्लाह धीयां वाला दुख ना बखावे अल्लाह बेटियां वाला दुख ना बखावे अल्लाह बेटियां ते धीयां दे मुकद्दर चंगे बना देवे मेरे नबी दियां अखां चों आंसू डुल लग पे अंदाजा कर धी दा गम किड्डा वड्डा है रहमतुल लिल आलमीन पैगंबर ने लेकिन अज बेटी दे गम ने मेरे नबी नू गमगीन कर दिता मेरे आका फरमाते ने दस ना मेरा बचड़ा ये कौन है जिन्हें तेरे ते जुल्म कीता ते नेजा मारिया है बाबा हब्बार बिन अस्वद ने नेजा मारी है मेरे आका फरमाते ने मेरा ऐलान सुन लो अज तो बाद मैं खब्बार नू इश्तिहारी करार दे रहा वां हब्बार खाना काबा दे गुलाफ नाल चिमटिया भी मिल जाए इन्हू उतार के कत्ल कर देना है इन्हें मेरी धी ते जुल्म कीता इन्हें मेरी बेटी नू दुख पहुंचाया अल्लाह अकबर अल्लाह मैं कुर्बान जावा सैयदा ज़ैनब मदीने दे अंदर हजरत अबुल आस मक्के दे अंदर ते मक्के दे विचों तिजारत दे सिलसिले दे अंदर जा रहे ने और जांदियां रस्ते दे अंदर मेरे पैगंबर दे सहाबियां पकड़ लिया अल्लाह एक रवायत अंदर आंदा है जदों बदर दा मैदान लग्या ना बदर दे कैदियां दे अंदर हजरत अबुल आस आ गए कैदियां दे विच अबुल आस भी खड़े ने ते मेरे पैगंबर ने फरमाया मेरा फैसला है वे जिन्ने जिन्ने अपने कैदी छुड़ाने ने ना फिदिया दे दियो ते कैदी छुड़ा लो जिदा फिदिया आ जाएगा ओदे कैदी नूं छड़ दिता जाएगा मेरे नबी दी बेटी सैयदा ज़ैनब नूं पता लगा मेरे सिर दा ताज अबुल आस बदर दे कैदियां विच आया है ते मेरे पैगंबर दी बेटी ने अपना हार गले विच उतारिया और मेरे नबी अलैहिस्सलातु वस्सलाम तक पहुंचा दिता बाबा ऐ मेरा खामद अबुल आस है ते तुसी जनाब ऐलान कर दिता है कि जिहड़ा जनाब फिदिया देगा वो अपनी जनाब छुड़ा सकदा कह देनो मेरे सिर दे ताज नूं छड़ दियो ना मैं हार फिदिया देनिया ते मेरे नबी ने हार इंज करके अपनी तली ते रखिया हार बे करके मेरे नबी दियां अखां चों आंसू बरसन लग पे मेरे आका फरमाते ने हार ते पछाणिया लगदा है ये हार मेरी बीवी खदीजा दा हार है ये हार मेरी खदीजा दा हार है ये हार ते खदीजा ने ज़ैनब नूं दिता शादी दे मौके ते अल्लाह अल्लाह मेरे नबी ने सहाबा नू बुलाया और मेरे पैगंबर ने फरमाया सहाबियो ए हार मेरी बीवी खदीजा दा हार है ते मेरी बीवी ने हार अपनी बेटी ज़ैनब नू दिता ते अज ज़ैनब दा खाम जिहड़ा है ना अज साडे कैदियां दे विच आया है ते मेरी धी ने हार फिदिये दे तौर ते दिता है ते जे तुसी मैनू इजाजत दिओ ना ते मैं अपनी बेटी दा हार भी लुटा देवा ते सिर दा ताज भी लुटा देवा और कायनात दे लोगो तारीख खोल करके वेखो मैं जदों इस मुकाम ते आना वा ते मैं और मेरे रोंगटे खड़े हो जाते ने मैं दुनिया दे बड़े बड़े बादशाह वेखे ने लेकिन इस लीडर दियां जुत्तियां तो कायनात दियां दौलतां कुर्बान कर देवा जिहड़ा अपनी रियाया नाल इन्ना प्यार करदा है एक हार दा भी फैसला करना है ते अपनी रियाया की इजाजत तो बगैर नहीं करना अपनी बेटी के मुतल्लक भी फैसला करना है ते मेरे नबी ने अपनी मर्जी नाल नहीं कीता पर मैं जे इजाजत दे दियो ना ते मैं अपनी बेटी दा हार भी लुटा देवां ते मेरे नबी दियां नाल ही अखां चों आंसू डुलन लग पे सहाबा भी रोन लग पे अर्ज़ा करदे ने सोहणिया असी भला तुहानू मना करना है असी भला तुहाडे ते इतराज करना है फरमाए इतराज करो ना करो लेकिन मैं जिदा लीडर नहीं जिहड़ा तुहाडी कांड पीछे कुछ करा अल्लाह अकबर अल्लाह हजरत अबुल आस भी फिर मुसलमान हो गए और कलमा पढ़ लिया अल्लाह वक्त गुजरता रहा दौर चलता रहा हत्ता के
اللہ تعالیٰ نے سیدہ زینب نے ایک بیٹی عطا فرمائی، او دا نام امامہ میرے نبی نے رکھیا، اے نواسی ہے میرے نبی دی۔ ہائے کی بن گئے اسیوں سننے جو سانو اخباراں سنا دین، اسیوں بیکھنے جو سانو ٹی وی بکھا دین، اے بھی تے میرے نبی دی نواسی ہے، اے بھی تے میرے نبی دی تھی ہے، اے دا بھی کو ذکر کرے گا کہ نہیں کرے گا؟ کیا انہیں دکھ نہیں بیکھے میرے نبی دی خاطر؟ کیا انہیں دکھ نہیں برداشت کیتے اسلام دی خاطر؟ اے میرے نبی دی او بیٹی ہے جنہوں سفر دے وچ نیزیاں نال ماریا گیا۔ کیا اسلام ایک ایسا اسی کیڑے اسلام تے لگے پھرنے ہاں؟ وہی اسلام جڑا فیس بک سانو بخا دے وے، وہی دین جڑا ٹی وی سانو بخا دے وے۔ نہ بھائی نہ نہ کریا کر، اے ساریاں دیاں وفاواں یاد رکھیا کر، اے ساریاں دیاں داستاناں یاد رکھیا کر، اے ساریاں دے فضائل دل وچ بٹھایا کر۔ میرے نبی دی نواسی ہے، نام سیدہ امامہ رضی اللہ تعالی عنہا، تے میرے نبی نو سیدہ امامہ نال اینا پیارے کہ میرے نبی نماز چک کے پڑھا کر دے سن۔ نماز پڑھانا نا سیدہ امامہ نو چک کے آ جانا، کھلوتیاں قرات بھی کرنی، سیدہ امامہ نو چکیاں ہونا، آپ نے سجدے دے اندر جانا، سیدہ امامہ نو بٹھا دینا، پھر کھڑے ہون لگنا، پھر سیدہ امامہ نو چک لینا۔ میرے نبی اتنا پیار کر دے سن اپنی نواسی دے نال۔ ہے کوئی انہاں دا بھی تذکرہ کرن والا؟ ہے کوئی انہاں دا بھی ذکر کرن والا؟ ہے کوئی انہاں دا بھی انہاں دے فضائل بھی بیان کرن والا؟ اللہ اکبر، اللہ میں قربان جاواں۔ سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہ دی وفات جدو ہوئی گے نا، تے میرے پیغمبر فرماتے نے اغسلوہ، صحیح روایت مسلم دی، فرمایا اغسلوہ بماء وسدر، فرمایا میری بیٹی نو غسل دینا ہے تے پانی وچ بیری دے پتے ملا لینے نے، بیری دے پتے ملا کے تے میری بیٹی نو غسل دینا ہے۔ غسل 3 بار دیا جے یا 5 بار دیا جے، اس تو زیادہ دفعہ دینا چاہتے زیادہ دفعہ دیا جے۔ میرے پیغمبر نے خواتین ہدایات فرمائیاں، فرمایا جدو میری تین غسل دے لونا ادو مینوں دسیا جے بھی غسل دے لیا ہے۔ تے جناب خواتین نے دسیا محبوب اسی تہاڈی بیٹی نو غسل دے دیتا ہے۔ تے میرے نبی نے اپنی چادر اتار کے فرمایا اے چادر وچ میری بیٹی نو لپیڑ دیو، اے چادر محمد رسول اللہ دی دے وچ میری بیٹی نو کفن دے دیو نا۔ اللہ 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 تیرا بھی بیان کردا ہے جدو قبر وچ لان لگے تے میرے نبی رو پے تے میرے آقا فرماتے نے ہاذا حیا، میرے آقا فرماتے نے ہیا خیر بناتی، ہیا خیر بناتی اصیبت فیا، میرے آقا فرماتے نے اے میریاں تیاں وچوں سب تو چنگی تھی ہے، اس میری تھی نے میری وجہ تو بڑے دکھ ویکھے نے، اس میری بیٹی نے میری وجہ تو بڑے دکھ اٹھائے نے، اس میری بیٹی نے میری وجہ تو بڑیاں تکلیفاں برداشت کیتیاں نے، اس میری بیٹی نے اسلام دی خاطر سفراں دیاں پریشانیاں ویکھیاں نے، اس میری تھی نو اسلام دے سفراں دے وچ نیزیاں ماریا گیا ہے، اس میری بیٹی دیاں امیداں بھی ضائع ہو گئیاں نے اسلام دے معاملے دے اندر۔ اللہ اکبر، اللہ میں قربان جاواں۔ سیدہ زینب تو بعد میرے پیغمبر دی بیٹی سیدہ رقیہ رضی اللہ تعالی عنہا، اے میرے پیغمبر دی دوسری بیٹی ہے، انہاں دا نکاح جناب عثمان رضی اللہ تعالی عنہ ہویا مکہ مکرمہ دے اندر۔ ادو دی گل ہے جدو جناب نواں میرے نبی نے اللہ دے دین دا آغاز کیتا اور کافراں نے بڑا ماریا، بڑیاں پریشانیاں تے بڑے دکھ ویکھے نا، آخر مسلمان تنگ آ گئے، عرض کردے نے سونیا ساڑھے کلون کام برداشت نہیں کیتے جاندے، جے سانو اجازت دے دیو نا تے اسی مکہ چھڑ کے ہجرت کر کے حبشے چلے جانے ہاں۔ میرے آقا نے فرمایا تانوں اجازت دے تسی جا سکدے ہو۔ تے میرے نبی دی بیٹی رقیہ دی ہجرت کرن والیاں دے اندر تے میرے نبی دے داماد عثمان بھی ہجرت کرن والیاں دے اندر تے جدو میرے نبی نے الوداع کیتا نا تے میرے نبی نے اپنی بیٹی نو بے رخصت کیتا، اپنے داماد نو
نو بھی رخصت کیتا تے نال میرے نبی دیاں اکھاں ڈل پیاں میرے آقا فرماتے نے او میرے صحابیو حضرت ابراہیم اور حضرت لوط علیہ السلام تو بعد پہلا جوڑا ہے جنہیں اسلام دی خاطر اپنا گھر چھڑیا ہے یہ پہلے میاں بیوی نے جنہیں اسلام دی خاطر اپنا وطن چھڑیا ہے یہ پہلے میاں بیوی نے جنہیں اسلام دی خاطر اپنا دیش چھڑ دیتا ہے کوئی انہاں دا بھی ذکر کرنے والا جنہیں اسلام دی خاطر اپنا گھر چھڑیا ہے کوئی انہاں دا بھی چرچا کرنے والا جنہاں نے اسلام دی خاطر سب کچھ چھڑیا ہے کہتیاں نہیں میرے نبی دیاں کہ میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دیاں بیٹیاں نہیں کہ انہاں دا رتبہ تے مقام نہیں اسی کیوں اسے پاسے ٹرنے جس پاسے دی ہوا چل پیندی ہے اسی کیوں وہ کرنے جو سانو ٹی وی دکھا دیندا ہے یا سانو جناب میڈیا دکھا دیندا ہے اللہ اکبر اللہ میرے پیغمبر نے الوداع کیتا تو ہجرتاں کیتیاں پہلے ہجرت کر کے مکے چو حبشے گئے تے پھر ہجرت حبشے چو کر کے مدینہ منورہ چلے گئے تو ہجرتاں کیتیاں میرے نبی دی اس بیٹی سیدہ رقیہ رضی اللہ تعالیٰ عنہا نے اللہ تے جدو جناب ہجرت دیاں صعوبتاں سفر دیاں پریشانیاں اور دکھ برداشت نہ ہوئے تے مدینے جا کے سیدہ رقیہ بیمار ہو گئیاں اتنیاں بیمار ہو گئیاں ادھروں غزوہ بدر دا موقع آ گیا لوگ تیاری کر رہے ہیں جنگ تے جان دے لوگ تیاری کر رہے ہیں بدر دے میدان اندر جان دے تے میرے آقا فرماتے ہیں عثمان تو نہیں جانا میدان بدر دے اندر محبوب میں جانا ہے میں بھی کافران دے نال جناب لڑنا ہے تے میرے پیغمبر نے فرمایا اے میرا عثمان گل سن لے تو رہ میری بیٹی رقیہ دے کول او دی عیادت تو کریا کر او دا خیال تو رکھیا کر میں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اعلان کرنا وا اگر اللہ نے فتح دیتی مال غنیمت بدر دا میں دے دیاں گا تے بدر دا اجر تینوں کائنات دا رب دے چھڑے گا فرمایا گھبرانا نہیں میں مال غنیمت دیاں گا رب اجر دے گا تو میری بیٹی دا خیال کر نبی پاک آپ دے صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین چلے گئے اور سیدہ زینب سیدہ رقیہ رضی اللہ تعالی عنہا اللہ اکبر اللہ اس حالت دے اندر حتیٰ کہ بیماری بڑھتی چلی گئی میرے پیغمبر فاتحہ نامداد نل بدر دے میدان اندر اللہ نے فتح دے دیتی میرے پیغمبر واپس آئے دیاں نال میرے نبی نے سب تو پہلے پوچھیا میری بیٹی کتھے وے میری بیٹی دا حال کی ہے میری بیٹی دا کی حال ہے اللہ اکبر اللہ میں قربان جاواں دسیا گیا سونیا تواڈی بیٹی تے تواڈا رات تک دی دنیا تو چلی گئی ہے سیدہ رقیہ فوت ہو گئیاں نے اللہ میرے نبی دیاں اکھاں چوں آنسو ڈل لائے تے میرے پیغمبر رو کے فرماتے نے دلونی علی قبرہا دلونی علی قبرہا دلونی علی قبرہا مینوں میری دھی دی قبر تے لے چلو میرے پیغمبر سیدہ رقیہ دی قبر تے چلے گئے تے میرے نبی نے قبر تے کھلو کے آسمان والمو کر کے فرمایا اللہ میں بھی اپنی دھی تے راضیاں تو بھی رقیہ تے راضی ہو جا اللہ تو بھی رقیہ تے راضی ہو جا ہے کوئی انہاں دا بھی ذکر کرنے والا ہے کوئی انہاں دا بھی تذکرہ کرنے والا کہ اسلام واسطے نہ دکھ نہیں دیکھے کہ اسلام واسطے نہ پریشانیاں نہیں دیکھیاں کیا میرے نبی نے نہ تیرا دامندی دا اعلان نہیں کیتا کیا میرے نبی دیاں سونیاں بیٹیاں نہیں سن اللہ اکبر اللہ جناب عثمان رضی اللہ تعالیٰ عنہ سسکیاں بن کے رو رہے نے میرے آقا فرماتے ہیں عثمان صبر کرنا اللہ دی رضا تے راضی ہو جاؤ
سونیا رب دے فیصلیاں نو ٹالیا تے نہیں جا سکدا، لیکن مینوں غم اس باب دا ہے ایک تواڈے نال میرا رشتہ سی، میں جتھوں گزردا سا تے لوگ کہندے سن محمد دا داماد جا رہا ہے، اج رشتہ میرے کولوں چھن گیا، پر میں نا میرا سونا عثمان کوئی نہیں تینوں میرے تو جدا کر سکدا، کرو خاں کنا کر دیو جدا، اور جدوں میرا نبی عثمان نو اپنے آپ تو جدا نہیں کر سکدا تے تیجا کیویں کر سکدا ہے؟ میرے پیغمبر فرماندے نے اللہ نے مینوں آسمان تو حکم دے دیتا ہے اپنی بیٹی ام کلثوم دا نکاح بھی عثمان نال کر دے، عثمان نال کر دے، اے نکاح آپ نہیں کیتا ہے رب دی مرضی نال ہویا ہے۔ سیدہ ام کلثوم رضی اللہ تعالی عنہا او دے نال نکاح میرے پیغمبر جناب عثمان دا نکاح ہو گیا، اللہ دیاں مرضیاں کچھ دیر زندہ رہیاں، سیدہ ام کلثوم بھی دنیا تو چلیاں گئیاں، رخصت ہو گئیاں، فوت ہو گئیاں، اور میں کتاب اندر پڑھیا ہے میرے نبی نے فرمایا عثمان اے دو بیٹیاں سن، اگر میریاں اور بھی بیٹیاں خودیاں میں تیرے نکاح وچ دے چھڑدا، تیرے والوں مینوں سوکھی ایڈا ملیا ہے۔ اور جتھے تی دتی ہووے تے تی دکھی ہووے، اللہ جاندا ہے تی دے فوت ہو جان تو بعد بندہ او دے ال جانا تے دور دی گل ہے، جس گلی چ گھر ہووے بندہ ادھر بھی نہیں ویکھدا، اس گلی چ گھر ہوئے جس گھر وچ میری تی نو دکھ ملے، میرے پیغمبر نے ایک بیٹی دتی پھر دوسری دتی، تاں ہی دتی کیونکہ عثمان والوں سکھ ملیا۔ اور میں پڑھیا حدیث کی کتاب اندر ایک دن نا سیدہ رقیہ میرے محبوب علیہ السلام دی بیٹی اپنے خامد حضرت عثمان دے سر نو تو رہیاں سن تے نبی پاک آ گئے، آپ نے فرمایا رقیہ اپنے خامد دی خدمت کریا کر، میں اللہ دا نبی قسم اٹھا کے کہنا وا میرے صحابہ دے وچوں اگر میرے نال سب تو زیادہ اخلاق ملدا ہے تو عثمان دا ملدا ہے۔ اللہ اکبر، اللہ میں قربان جاواں، توجہ کرنا حضرات تیزی وقار، جلدی گل مکائیے۔ تین بیٹیاں، چوتھی بیٹی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا، میرے نبی دے جگر دا ٹکڑا فاطمہ، اللہ اکبر، اللہ نبوت دا ہجے میرے پیغمبر نے اعلان نہیں کیتا، یعنی اعلان نبوت تو 5 سال قبل پیدا ہوئیاں سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا، چھوٹیاں بھی سن تے میرے نبی نے نبوت دا اعلان کر دیتا، عمر بھی تھوڑی ہے تے دکھ بھی بڑے نے، عمر بھی کم ہے تے غم بھی بڑے نے۔ جامع ترمذی و صحیح البخاری اندر آندا ہے میرے پیغمبر خانہ کعبہ دے اندر نماز ادا پہ کر دینے تے مکے دے کافر کٹھے ہو کر کے بیٹھے کہندے نے یار فلاں بندے نے اونٹ ذبح کیتا ہے، او دی اوجڑی پئی ہوئی گے، آج کو بندہ ہنج کرے نا اوجڑی یا کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے اتے پھینک دے وے۔ اللہ ایک بدبخت کمینہ لائن اٹھیا، انہیں اس گندی ہوجڑی نو اٹھا لیا، جب میرے پیغمبر سجدے دی حالت اندر گئے انہیں میرے پیغمبر دی کانڈ تے ہوجڑی رکھ دیتی، میرے پیغمبر سجدے جب پہ کر کے اللہ دیاں حمد عبد سناواں پڑھ دے رہے۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ عنہ پتہ لگا آئے نا تے جناب قد چھوٹا جا حضرت عبداللہ بن مسعود جلدی جلدی گئے، ماں خدیجہ دا دروازہ کھٹکھٹایا، اماں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے مکے دے کافراں گدیاں جیاں سٹ دتیاں نے۔ سیدہ بی بی فاطمہ رضی اللہ تعالی عنہا ایک روایت اندر آندا ہے 7-8 سال دی عمر ہے تے سیدہ فاطمہ اپنے بابے دے غم وچ
دوڑ پئیاں اور دوڑ کر کے جلدی جلدی آئیاں اپنے نکے نکے خطاں دے نال اپنے بابے محمد تو جیاں دا بوجھ ہٹایا وہ گندیاں جڑیاں میرے پیغمبر دے بدن تو سیٹ تے کیتیاں میرے پیغمبر نے سجدے جو سر اٹھایا کائنات دے لوگو تیاں دیاں اکھاں تو آنسو ویکھ کر کے بندے دا تے مر جانوں دل کر پیندا اے اینے دکھ کدوں ویکھے جاندے نے بابا جناب اپنیاں بیٹیاں دے میرے پیغمبر نے ویکھیا تی دیاں اکھاں دے وچوں آنسو ڈلے تے میرے نبی نے اپنے ہتھاں نوں آسماناں ول اٹھایا میرے آقا فرماندے نے اللہ اینا بندیاں نو لکھ لے اللہ اینا بندیاں نو لکھ لے جنہ بندیاں نے میں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے حالت نماز اندر حالتاں کیتیاں جنہ دی وجہ تو میری معصوم تھی دیاں اکھاں آنسو آ گئے اللہ اینا نو لکھ لے اللہ اے سکون ترسنے ظالم اللہ اینا تیوں قید نادل کر جو قید کسی تے نہ اتریا ہوئے پھر رب دا غضب آیا بدر دے کمے گندے کمے دے اندر جس کمے دے وچ لوگ اپنا گند پھینکیا کر دے سن میدان بدر وچ مرے تے سارے اس کمے وچ گندے پے ہوئے سن انہاں دیاں لاشاں اس گند وچ گند بن گئیاں اللہ اکبر لا میں قربان جاواں سیدنا حضرت علی رضی اللہ تعالی عنہ دے نال میرے پیغمبر نے سیدہ فاطمہ دا نکاح فرمایا اور فرمایا ان اللہ امرنی اللہ نے میں نو حکم دیتا ہے اس نکاح دا تے میں دا نکاح کیتا ہے بیٹیاں اسی بھی رخصت کرنیاں شادیاں اسی اپنیاں دھیاں دیاں کرنیاں لیکن ساڈیاں دھیاں دیاں شادیاں دا انداز بڑا عجیب ہوندا ہے دو دو ٹرک سامان دے لدے ہوئے جا رہے نے بڑی ساری LCD بھی نال جا رہی ہے اور جناب لکھاں دا سامان بھی نال جا رہی ہے اے جنت دی شہزادی ہے اے جنت دیاں عورتاں دی سردار ہے اے نام فاطمہ رضی اللہ تعالی عنہا رخصت کیتا میرے پیغمبر نے تے کی فرمایا میرے آقا فرماتے نے فاطمہ میں علی دے گھر نو نہیں ویکھیا تیری دیاں دولتاں نو نہیں ویکھیا میرا پتر فاطمہ میں ویکھیا ہے تے علی دا تقوی ویکھیا ہے میں ویکھیا ہے تے علی دیاں نمازاں نو ویکھیا ہے میں ویکھیا ہے تے علی دیاں تہجداں نو ویکھیا ہے او جنت دی شہزادی ہے جنت دی شہزادی دا نکاح ہویا ہے تے نمازاں ویکھ کے اج تو بیٹی دا نکاح کرنے تے پلاٹ ویکھ کے جنت دی شہزادی دا نکاح ہویا ہے تے تقوی ویکھ کے تو تیاں ٹورنا ہے تے کاراں تے گڈیاں ویکھ کے مینوں دسنا تیرا انداز کدھر جا رہی ہے مینوں دسنا تو کیویں دا کلمہ پڑھیا ہے محمد رسول اللہ دا کچھ سامان تھوڑا جا میرے پیغمبر نے اپنی بیٹی نو دیتا رخصت کر دیتا جا میری عتیہ سخ پاویں علی دے گھر دے اندر ماں فاطمہ رضی اللہ تعالی عنہا دکھ ویکھے نے پر علی دا گلا نہیں کیتا پریشانیاں ویکھیاں نے پر علی دا گلا نہیں کیتا سیاڑیاں تیاں دکھ اپنے سینے دے قبرستان وچ دفن کر لیندیاں نے لیکن اپنے ماپیاں دے گے اپنا دکھ نہیں کھول دیاں تاکہ میرا گھر وسیا رہے خاندانی تیاں جڑیاں نے وہ دکھ دا پیالہ کھول کے پی جاندیاں نے لیکن اپنے ماں باپ نو اپنا دکھ نہیں دس دیاں اس تھی تو اچھی تھی کیڑی ہے اے دے تو اچھی جا کیڑی ہے تے جنت دی شہزادی فاطمہ بضاعت منی فرمایا فاطمہ میرے دل دا ٹکڑا ہے فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے توڑ دیتا ایک دن جناب علی رضی اللہ تعالی عنہ کر دے لے اللہ اکبر فرماتے نے فاطمہ انج کرنا اے گھر دا کام کاج کر کے جو تھک جانی ہے اپنے ابو کول جاؤ نہ کوئی نوکرانی کو خادمہ دی گل کرو نا سیدہ فاطمہ عرضاں کیتیاں بابا انج کر کے کوئی نوکرانی دی ضرورت ہے فرمایا پتر فاطمہ بیٹھ جا میں تینوں نوکر
نکرانی تو بعد کوئی شہ نہ دے دیواں جی بابا کیوں نہیں بالکل دے دینا پر میں میری تھی گل سننا حسن دی تربیت کریا کر حسین دی تربیت کریا کر محسن دی تربیت کریا کر تے جدوں اپنے خامد علی دے بھی پورے حقوق ادا کریا کر تے جدوں بستر تے لیٹن لگے نا میری تھی فاطمہ تے 33 دفعہ سبحان اللہ 33 دفعہ الحمدللہ 33 دفعہ اللہ اکبر پڑھ کے سو جایا کر رب تیریاں تھکاوٹاں دور کر چھڈے گا اس باپ تو میں صدقے جاواں جڑا باپ دولتاں تے غلام اپنیاں رعایا وچ ورتا رہا ہے تے اپنی دھی نو وظیفے پیا دس رہا ہے اس دھی تو میں قربان جاواں جڑی دھی نکرانی لین واسطے آئی ہے تے وظیفے تے خوش ہو کے جا رہی ہے اوے دھیاں بالیو گل تے تاں بن دی ہے گھرے جا کر کے فون کرنے اپنیاں بیٹیاں نو جتھے جتھے بس دیاں نے فون کرنا اور آکھنا بیٹی آج میں تینوں ایک ماں فاطمہ والا تحفہ دینا چاہنا ہوں جو تحفہ میں مکہ مسجد دے وچوں ایک فقیر کو لے کر کے آندا ہے میری یہ دھیے گھر دا کم کریاں گھبرایا نہ کر اپنے خامد دی خدمت کر لگیاں گھبرایا نہ کر تے شام نو بستر تے لیٹن لگیاں اے پڑھیا کر جو ماں فاطمہ پڑھیا کر دیاں سن بستر تے لیٹن لگیاں آ تسبیح پڑھیا کر جو تسبیح فاطمہ پڑھیا کر دیاں سن اے تسبیح سنا اپنیاں بیٹیاں نو اگر باقی تو سیدہ فاطمہ دی سیرت اپنی بیٹی نو دسنا چاہنا ہے حتیٰ کہ کائنات دے لوگوں میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی وفات ہو گئی ہے میرے پیغمبر دے جان تو بعد سیدہ فاطمہ 6 ماہ زندہ رہیاں اپنے بابے دی جدائی دا غم بڑا غم ہویا با فاطمہ نو میرے نبی علیہ الصلوۃ والسلام دنیا رخصت ہو گئے تے ماں فاطمہ رو کے فرما دیاں نے صبت علی مصائب لو انہا صبت علی الیام سرن اللیالیا میرے بابا تے جان تو بعد میں فاطمہ تے ڈوڈا غم آ گیا ہے اگر دن دے اجالیاں وچ آوے تے دن بھی راتاں وچ تبدیل ہو جان فرما دیاں نے بابا تسی بھی ٹر گئے ہو تے جبریل دانا بھی بند ہو گیا ہے تسی بھی ٹر گئے ہو تے آسماناں تو فرشتیاں دا لتھنا بھی بند ہو گیا ہے 6 ماہ زندہ رہیاں ماں فاطمہ اور انہاں 6 مہینیاں دے اندر ماں فاطمہ نو کسی عورت نے مسکراندیاں نہیں ویکھیا آخر وفات دا وقت قریب آیا بیمار ہو گئیاں اور فرماندیاں نے علی جی گل سنو نا جدوں میں دنیا تو چلی جاواں تے میرے جان تو بعد انج کرنا ہے میرے جان تو بعد میرا جنازہ رات دیاں طریقیاں وچ اٹھانا ہے تے انج کرنا ہے جدوں مینوں غسل دے کے کفن پہنانا سنے کوئی اج سنے تے صحیح نا لینا سوکھا ہے فاطمہ دا میں کیویں مننا تو فاطمہ نو منن والی تو بازار وچ دوپٹے لا کے پھردی پھرے ادھر ویکھ ماں فاطمہ دا حیا میں قربان جاواں فرمایا علی جی جدوں میں دنیا تو چلی جاواں تے مینوں غسل دین تو بعد جدوں بڑی چادر جسم تے ڈالنی ہے نا تو چادر تو پہلا میرے پورے جسم تے گھاس رکھ دینی ہے گھاس رکھ کے تے پھر بڑی چادر پانی ہے فاطمہ دی وجہ کیا ہے فرمایا علی جی اکثر عورت دے بدن اُتے جدوں بڑی چادر ڈالی جاندی ہے نا وہ دے جسم دی ساخت محسوس ہون لگ جاندی ہے بعد جسم دا ابھار نظر آن لگ جاندا ہے تے میں چاہنیاں کار رکھ کے میرے جسم دی تمام ساخت نو برابر کر دیتا جائے تے پھر ادھتے بڑی چادر پا دیتی جائے میں چاہنیاں جسم تے دور دی گلے فاطمہ دے جسم دی ساخت تے بھی کسے غیر دی نظر نہ پہ جائے اما فاطمہ تیرے خیات تو قربان جاواں ماں فاطمہ تیرے خیات تو صدقے جاواں میں تے کتاب اندر پڑھی آئے اما فاطمہ جے کسے مجبوری دے تحت باہر نکلیا کر دیاں سن اتنی بڑی چادر لے کے نکلیا کر دیاں سن وہ چادر زمین تے کسیا کر دی سی کسی نے پوچھیا عورت نے اما فاطمہ جی اتنی بڑی چادر کیوں لے
لیندیاں جے فرماندیاں نے تاں لینیاں تاکہ پچھوں میرے قدماں دے نشان بھی مٹ جان میں نہیں چاہتی کہ محمد دی بیٹی دے قدماں دے نشان تے بھی کسی دی نظر پہ جاوے فرمایا رات دیاں طریقیاں وچ جنازہ چکنا ہے فاطمہ دا میرے جسم تے دور دی گل ہے میرے کفن دے کپڑے تے بھی کسی دی نظر نہ پہ جائے فاطمہ ٹر گئیاں حیا سکھا گئیاں فاطمہ چلیاں گئیاں حیا سکھا گئیاں ہے کوئی یونیورسٹی دی پڑھی ہوئی جڑی اج حیا نوٹ کر لوے ہے کوئی کالج دی رنگی ہوئی جڑی اج حیا نوٹ کر لوے ہے کوئی فیس بک تو ویلی زنانی جنوں ماں فاطمہ دا حیا میں سناواں تینوں سمجھ اندر آ جائے فرمایا یا ایوہ النبی کل ازواجی کا و بناتی کا و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنی ان یعرفن فلا یؤذین وقال اللہ غفور الرحیم واہ